مسجد دی انتظامیہ نو اپنی حفاظتہ میں رکھ یا اللہ اس اپنے کرنو آباد فرما میرے پائی دا صدقہ جاری اللہ نو آباد فرما جڑے آباد کر دے نے تو نہ دے کرانو آباد فرما اللہ تیرے کر جتھے جتھے بھی نے اللہ انہوں آباد فرما اللہ دینی مدارس نو آباد فرما یا اللہ دور تو قریب تو جتنے میرے ویر آئے بزرگ آئے چھوٹے آئے بڑے آئے ماما آئیاں پہنا آئیاں سب دا آنا قبول فرما جنہوں نے انتظام کیتا ہے میری مراد بھائی منشا صاحب اور انہوں دے ساتھی رفقا جنہ نے انتظام کیتا اللہ انہوں دے مال جان کاروبار اندر برکت عطا فرما اللہ اپنی رحمت و فضل دے نال ساری دنیا آخر بہتر کر دے سارے چھوٹے بڑے گناہ معاف کر دے صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین